قبر دے حالات عرض کرام. قبر دے اندر دو قسم دے بندے جان گے, یا مسلمان ہون گے یا کافر ہون گے, یا مواحد ہون گے یا مشرک ہون گے, یا تابعدار ہون گے یا فاسق نافرمان ہون گے. اللہ اکبر. اللہ میرے تاڑ پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قبر دے اندر جدو اسیم کسے فوت ہونے والے نوں جا کے جنازے تو بعد دفن کرنے آن او دے عزیز و اقارب لواحقین دوست احباب آخری محبتاں کر کے او دا جنازہ پڑھ کے او دی میت نو کندھا دے کے انہوں قبر ایک اندھیر کوٹھڑی دے اندر داخل کر کے اللہ اللہ تے مٹی پا دیں. میرے تاڑے نبی نے فرمایا ان المیت اذا وضع فی قبرہ انہ لیسمع خفق نعالہم. او قبر والا جڑا توجہ توجہ میرے بھائی, قبر دے اندر جنوں اسی دفن کرنے آن حالے اسی مٹی پا کے دعا ہی کر رہے ہونے آن اس قبر والے نو اٹھا کے بٹھا دیتا جاندا ہے. اج ذرا بڑی توجہ نال قاری عبید اللہ احسن گناہگار دی زبان تو حالات قبر نو سننا. موضوع عرض کر رہے ہیں قبر دی پہلی رات. توجہ فرمانا نبی پاک فرماندے نے اس قبر والے نو اٹھا کے بٹھا دیتا جاندا ہے. حدیث دے الفاظ میں انہ لیسمع خفق نعالہم. او دیتے سب تو پہلی گھبراہٹ یہی آندی ہے, پریشانی آندی ہے. وہ اپنے کناں نال سندا آندا ہائے اللہ ایس بند کوٹھڑی دے اندر ایس ہنیر گھر دے اندر اس دہشت دہشت دے مقام دے مینو چھڈ کے میرے امی بھی جا رہے ہیں, میرے ابو بھی جا رہے ہیں, میرے بھائی بھی مینو چھڈ کے جا رہے ہیں, دوست احباب بھی کنڈ دے کے جا رہے ہیں. وہ بڑا ہی پریشان ہوندا ہے. اللہ دے نبی فرماندے نے اس اسناد دے اندر اتاہ ملکان ازرقان اسودان. او دے کول دو فرشتے آ جاندے نے, ایک دا نام منکر دوسرے دا نام نکیر. او دونوں اللہ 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 بڑیاں کالیاں سیاہ شکلاں والے ڈراؤنیاں شکلاں والے تے انہاں دے دند جڑے نے نبی پاک نے فرمایا انیابہما مثل سیاسل بکر. انہاں دے دند گاواں دے وڈے وڈے سنگاں دی طرح ہوندے نے. آیونہما مثل قدور انہاں دی اکھاں ایڈیاں ایڈیاں موٹیاں جویں تانبے دیاں بڑیاں بڑیاں دیگاں ہوندیاں نے. اللہ میری توبہ ایڈیاں ڈراؤنیاں شکلاں میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں دا قبر وچ آن دا انداز کی ہوئے گا. انج قبر والے نو اٹھا کے بٹھا دیتا گیا ہے, حد نگاہ تک قبر وسیع کر دیتی جائے گی. تے او کیویں آن گے اللہ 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 یسیران الارض بانیابہما. وہ اپنے بڑے بڑے لمبے دند جویں ہل دیاں جویں ٹریکٹر دیاں ہلاں تے پنجالیاں ہوندیاں نے ایویں زمین پٹ دے آ رہے ہون گے. وَيَلْجُفَانِ الْأَرْضَ بِشِفَاهِمَا. اپنے بلاں دے نال اس زمین چٹ دے آ رہے ہون گے. ایڈی دہشت ناک انہاں دی حالت ہوئے گی. او قبر
والا جدوں انہاں دے آن دے انداز نو انہاں دی آن دی کیفیت نو خوفناک تے دہشتناک انہاں دی آمد نو ویکھے گا او دا پتا پانی ہو جائے گا ڈرے گا اور پریشان ہوئے گا جدوں او آ کے قبر والے نال مخاطب ہون گے نبی پاک فرماندے نے اصواتہما کراد القاصف اللہ اللہ ابصارہما کالبرق الخاطف او جدوں قبر چ آ کے انہوں انج بڑیاں بڑیاں اکھاں کھول کے تے دیکھن گے انج محسوس ہوئے گا جویں آسماناں دی بجلی چمک دی ہے اور جدوں بندے نال گل کرن گے منکر نکیر گفتگو کرن گے انہاں دی آواز ایویں کڑکے گی گرجے گی جویں آسماناں دی بجلی کڑکدی گرجدی ہے او قبر والا جڑا یا مسلمان ہوئے گا یا پھر کافر ہوئے گا یا مواحد ہوئے گا یا پھر مشرک ہوئے گا اللہ اللہ او اگر قبر والا کافر ہے تے انہوں سوال کرن گے کہن گے اور قبر چ آن والے دس ذرا ساڈے سوالاں دا جواب دے او کہن گے من ربو کا دس دنیا چ رب کنوں بنیا سی او کہے گا ہا ہا لا ادری ہائے میری ہلاکت مینوں تے پتہ ہی کوئی نہیں او کہن گے ماں دینوں کا دس دنیا چ دین کنوں منیا سی تیرا مذہب کی سی تیرا مسلک کی سی تیرا نظریہ کی سی او کہے گا ہا ہا لا ادری ہائے میری تباہی مینوں تے پتہ کوئی نہیں میں تے دنیا چ عیاشیاں کردا رہا ہاں بدماشیاں کردا رہا ہاں مسجداں دی مخالفتاں کردا رہا ہاں علماء تے نمازیاں نو مذاق کردا رہا ہاں میں تے اذاناں دا مذاق اڑاندا ہوندا سا مینوں تے کوئی پتہ نہیں دین کی ہوندا او کہن گے دس من نبی او کون دنیا چ تیرا نبی کون سی دنیا چ تو مرشد کنوں بنیا سی ہم تو اپنا راہبر رہنما کنوں بنایا سی کہے گا ہا ہا لا ادری ہائے میری ہلاکت مینوں تے پتہ کوئی نہیں میں تے جاندا ہی کوئی نہیں جدوں تنا سوالاں چ فیل ہو جائے گا ناکام ہو جائے گا عرش دی بلندی تو آواز آئے گی اے میرے فرشتے قد کذبا اے بے ایمان جھوٹ بولدا دنیا چ بڑے بڑے نبی آئے نے انہوں نے جنت جہنم دے منظر سنائے سن دنیا چ کتاباں بھی آئیاں قرآن بھی آیا نبی محمد رسول اللہ بھی آئے صحابہ بھی آئے علماء حق رات دن دور قریب جا کے دین دیاں باتاں سناندے سن اج ظالم کہندا مینوں تے پتہ ہی کوئی نہیں مینوں تے علم کوئی نہیں اے میرے فرشتوں اے جھوٹ بولدا اے بڑا بے ایمان ہے اے بڑا فاسق فاجر نافرمان منافق کافر ہے اے میرے دین دیاں حداں نو توڑدا سی اے میرے دین دیاں حداں نو عبور کردا سی میرے نبی دیاں نافرمانیاں کردا رہیا اے دنیا چ شراباں دے مزے اٹھاندا سی اے جوے کھیلدا سی اے بڑیاں مجلساں دی زینت بندا سی بجائے مسجد دے اے دا دل تھیٹر سینمے وچ لگدا سی اے نیک محفلاں دی بجائے شیطانی اور اداکاراں تے کنجراں شیطاناں دی محفلاں چ بہن نو پسند کردا سی اج کہندا مینوں پتہ ہی کوئی نہیں اللہ اللہ آواز آئے گی اے میرے فرشتے افرشو من النار البسو من النار وافتحوا له بابا الى النار اس بدبخت ظالم فاسق فاجر نافرمان بے ایمان بے نماز دی قبر دے اندر جہنم دے انگاریاں دا بستر بچا دیو البسوہ من النار
النار انو جہنم دا لباس پہنا دیو اور ایدی قبر وال جہنم دی طرف ایک دروازہ بھی کھول دیو اللہ اکبر اللہ میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے